محمد صلی اللہ علیہ وسلم کریم اللہ رحیم اللہ دعا ہے جتھا جتھا کوئی مومن بیمار ہے مولا کو کلی صحت عطا فرما بڑی کالوں کی تکلیف ہے نام سجا کے دکھاں دا واسطے مولا کو کلی صحت عطا فرما دعا ہے اے تھوڑے مومن کو موت نہ آوے جتے بہن بھرا دی نگری نہ دیکھے جائے مومن دی جھولی سکتی ہے مولا کو حیاتی اللہ فرزند عطا فرماوے دعا ہے کہ مجلس صدقہ جتنے سارے بھیاواں دے بزرگ قرب ہیں مولا انہوں کو جنت فردوس عطا فرماوے پہلی اور آخری دعا ہے سارے وارث زمانہ دا جلد ظہور فرما اللہم صلی علی محمد وآل محمد سارے مومن حل کے صلوات پڑھو مجمع تھوڑا نہیں بہت سارے اونچے آواز میں صلوات پڑھو اللہم صلی علی محمد سب تو پہلے گزارش ہے تو سارے مومنین دا ٹورایا مولا منظور تے مقبول فرما بانیان دا خرچہ خرجات بارہویں سرکار اپنے دربار وچ منظور تے مقبول فرما زیادہ دیر نہیں گھارے وطن ایویں سمجھو اساں خود بانی ہے مجلس میں میرے بعد بہترین مولا تے مدا خان ممبر تے بیٹھن مولا انہاں کو عرشاں دے بخت لاوے مولا انہاں دی زبان تے تصویر عطا فرماوے اور تاری ہوئے اجازت تو میں ڈیوٹی پاک شروع کر لے ماں حبدار سنین دے بابے دا ایمان تو خالی نہیں ہوندا تعریف امیر دی کرنے والا ہر بندہ غالی نہیں ہوندا توقیر علی دے دشمن دا کدی رتبہ عالی نہیں ہوندا جرا نال علی دے بغض رکھے او شخص حلال ہی نہیں ہوندا حیدری آئی سونے بول پائے ہو تھوڑی محبت کو لے کے بھائی روبائی پڑھدا ولائے علی کو شہادت سمجھدا تہیں موت کو میں شہادت سمجھدا علی تو مدد منگنا تو جرم گندا ہے تہیں جرم کو میں عبادت سمجھدا ایک کو لفظ فضائل دا تے اون دے بعد ایک جملہ ماتم دا بڑا خوش نصیب وہ انسان ہے جندہ علی جا امام ہے علی وہ امام ہے جے کوئی امامت تناز ہے علی وہ سخی ہے جو کو سخاوت تناز ہے علی یہ بہادر ہے جو کو میدان تے بھی ناز ہے جبریل چا پوچھا خالق میں اللہ دی پوری کائنات رٹھی ہے میں کو آج تے پاکنے لگا جو ہی پان دی ابتدا کتو شروع پہ دی نہیں خالق دی آواز یہ جبریل ایو سوال آپ نے استاد علی تے کیوں نہ چکریں تھا جبریل ٹرد آیا مولا علی دے کول آیا تے آکس مولا میں اللہ دی پوری کائنات رٹھی ہے میں کو آج تے پاک نہیں لگا جو یہ پان دی ابتدا کتوں شروع پہ تھی دی علی مسکرا کے فرمایا جبریل میرے سامنے ناز نہ کر ساری زندگی پرواز کریں نہ رہے ایک اللہ دا جنگل آسیا وہ جنگل نے دیکھ سنگدہ پانی دی ابتدا آگ گئے جبریل ہاتھ جوڑ کے آدھے مولا نہ ڈٹھوں علی فرمایا جبریل پرواز کر وہ اللہ دا جنگل آسیا وہ جنگل دے دامن آلی کوٹھی ہو سیا وہ کوٹھی کو تالا لگا ہو سیا وہ تالے کو وان کے میں علی دے سلام دے میں تالا کھول ویسی اندر وان کے پان دی ابتدا دیکھے وطن آلیو جبریل پرواز کریں دا بابا الطاف شاہ اون کوٹھ دے دروازے تے آ پہنچا تالے کو آ کے علی دے سلام دیتو تالا کھل گیا ہون اندر دیکھے سنہری کرسیے ایک برکے پو جوانے جندے سجے آدھیا پانچ جنگلے چو پانچ نہرین جڑا اللہ دی پوری کائنات کو سراپیاں کریں گے جبریل آدھے ایڈی او دھیلا جوانے اللہ جانے بیٹھے نال اللہ بے جانا بس جبریل چاند کا دا پچھا رکھیں بات آپ آکو جبریل آدھا کرنے بھیجا ہوتے علی جائے سلطان دے کولا کھڑے آدھے سونا جوان میں کو زیارت کرا دیکھے تا تیرا پہلا امام علی کرسی تے بیٹھا حیدری یا علی وطن علیو
مدینی والے نیت دیتے اسیت نہیں دیتے ایک ڈانے ڈٹھا جرا سارے دروازے تے ہیں مربے کتنے ہیں ایدیا کوٹھیاں کتنی ہیں ایدیا کاراں کتنی ہیں نہیں میں کو ممبر دی قسم دے دے ایو کو جن آیا جو ہے آیا کیڑی نیت ڈالے فقط مدینی والے نیت دے دیں بس فضائل اتنا کافی ان ہو اجازت ایک جملہ ماتن تو سناوا یہ کچھ یوانا سلوات پڑھو سیدہ کی عظمت أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم اچھی صلوات ٹراؤں ویلے جڑا تھی ویدن تے باند پکھیاں دے پروازے ودایاپ کرے دے چپ کر کے ہر گھر دے باند درواز ٹراؤں ویلے جڑا تھی ویدن تے باند پکھیاں دے پروازے ودایاپ کرے دے چپ کر کے ہر گھر دے باند دروازے ہون ٹور چا محمل دی پیالا دئی ہوئی فضل دی مار درازے ساکو ٹکان نے دے دے مغرب دی جول پرسوں بیر نمازے حسین ولی دے دربار چوال ہے بی بی آدھی حسین دربار جوگیوں کیڑی گزری حسین آدھے بھین ولی دکھے یا میری بیعت کار یا نانے دھوزدہ مدینہ چھوڑ او وطن آلیا پر بیٹھی ای بھراد نیرے تھی ایے تے رو رو کے بیٹھی آدھیے میں سمجھیا حجا وساد پایا ایسا دے اجڑن دی روت دورے آغور بات گئی او مانا چانوی رونا کار خوش تھی کہ منظور او میں سمجھیا اجا وسد پایا ایسا دے اجڑن دی روت دورے آغور بات گئی او میرا چانوی رونا کار خوش تھی کہ منظور بی بی آدھے ہائے حسین بیعت کروں نقصان کیڑا ہے بیعت نہ کروں نفع کیڑا ہے حسین آدھے بھین بیعت چا کروں ایویں وزدیرہ سے اکبر آباد جور سلامت اسنیا بی بی آدھے ہائے حسین بیعت نہ کروں نقصان گن کے سنا حسین آدھے بھین نقصان گرر دے نہیں بی بی آدھے حسین ایڈسا واتنانے دا دین کیویں بچ دے میں کو نقصان گر کے سنا حسین آدھے بھین اے کوئی تھوڑا نقصان ہے آج تائیں بھین دا حویلی چو بہر قدم امرے بی بی آدھی میں بہر لگیا واتنانے دا دین بچ ویسیا
وسدے رہو بی بی آدھی میں برکا پا کے باہر لگیا واتنانے دا دین بچ ویسیا حسین آدھے ناؤ بڑی بھین جین دے آسرت مدینے چکار بلا پوینی عباس ریوڑا پوسیا بی بی آدھی حسین جی میں تیرے پیو دا پترے ہوئے میرے پیو دا پترے بی بی آدھی ٹائے تورا بھین انکار نہ کرے سیا بی بی آدھی عباس ریوڑا واتنانے دا دین بچ ویسیا حسین آدھے ناؤ میری بھین جے کو 18 سال برکل پلے دی ودیے اکبر نے انہا پوسیا بی بی آدھے پوتر ترے پلے دی میں ودیا بی بی آدھے اکبر نے واتنانے دا دین بچ ویسیا حسین آدھے ناؤ میری بھین حسن دا یتیم قاسم نے انہا پوسیا بی بی آدھی حسین جی میں تیرے بھرا دا پترے اوے میرے بھرا دا پترے تائیں ٹورا بھین نکار رکھرے سیا بی بی آدھی قاسم نے واتنانے دا دین بچ ویسیا حسین آدھے ناؤ میری بھین آؤنی دیونا پوسیا محمد دیونا پوسیا بی بی آدھی ہے حسین آؤنی دیوا محمد دیوا واتنانے دا دین بچ ویسیا حسین آدھے ناؤ میری بھین داوی دا دین ڈھال بج رہے شنر میری گردے تے تیرا ضربہ چلاویے تو 70 قدم پہ آدھی سے نمار او میرا نمازی بھرائے بی بی آدھی ہے حسین تے کو دروازے تے کھاڑ کے کس دے دیراوا دعائی مگ دیراوا واتنانے دا دین بچ ویسیا حسین آدھے ناؤ میری بھین بی بی آدھے ہے حسین اکبری دیوا قاسمی دیوا آن محمدی دیوا تیری شہادت تمہار جانانے دا دین نہیں بچدا حسین آدھے بھین سارے مسائب ایک پاسے حسین آدھے بھین شام غریبہ دی رات پہرا دیونا پوسیا بی بی آدھے پہرا دیوا واتنانے دا دین بچ ویسیا حسین آدھے ناؤ میری بھین شرابی دے سامنے 9 گھنٹے خطبہ پڑھنا پوسیا بی بی آدھے ہے حسین خطبہ پڑھا واتنانے دا دین بچ ویسیا حسین آدھے بھین بات ہر کوئی اکسی بھین